اب میں بلا تمہید خطاب کے لیے دعوت دینا چاہتا ہوں خطیب پاکستان وعد خوش لحان حضرت مولانا قاری عدنان سلفی صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ قال اللہ تعالی فی شان حبیبہ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ کدی خواب چشگر مدینے دے بازار نظر آ جمل ابو بکر عمر عثمان و علی چار یار نظر آ جمل۔ جنہاں نو سمجھ آئیے سجا چکو کو سبحان اللہ۔ نہیں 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 میں ویکھ رہا کئیاں نے نہیں چکے میری نظر ہے میں ویکھ رہا کو سبحان اللہ۔ جڑا جڑا نبی دے یاراں واسطے نہیں بولے گا کل قیامت دا دن ہوئے گا نبیوں دے واسطے نہیں بولے گا دوویں ہتھاں نو چکو کو سبحان اللہ۔ کدی خواب چشگر مدینے دے بازار نظر آ جمل ابو بکر عمر عثمان و علی چار یار نظر آ جمل۔ ہاتھ کربل دے سچے کافل دے سالار نظر آ جمل۔ اکھ کھلن تو پہلے پہلے سانو ساریانو سرکار نظر آ جاون۔ تمام قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم بگڑیاں بنان والا اللہ کل شین قدیر۔ انگنت لا تعداد بے شمار درود و سلام امام کائنات فخر موجودات میرے اور تساں دے دلاں دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے۔ یار تساں ساریاں نو میرے اگے ہی بانا سی تواڈے نمبر کٹے جانے نے چپ کر جو اللہ تانوں مکہ مدینے لے جائے۔ اللہ دا بہت ہی بڑا شکر ہے اللہ نے اپنے گھر دے اندر جمع ہوندی توفیق دیتی ہے۔ دعا کرو اللہ ہودے کو سرتے اسی طرح ہی جمع فرمائے۔ اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے محترم و مکرم بڑے بھائی جان محترم جناب حضرت مولانا قاری ابراہیم کھرل صاحب حافظہ اللہ تعالی جنہ دی محبت بھری دعوت مینوں تساں احباب دی زیارت دا موقع ملیا ہے۔ قرآن مجید دی جڑی آیات مبارکہ میں تلاوت کیتی ہے میں اس ایت پاک دا ترجمہ کر کے تے اپنی بات نو مکمل کرنا ہے،
لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ توجہ میری طرف رکھو، اللہ فرماندے نے میں اپنے سونے نبی آمینہ دلال محمد الرسول اللہ، اٹھ جو یار تسی بھی اٹھ جاؤ، اے سارے بندے اگے آؤ، اے بچے جاؤ تو انہوں چھٹی ہے، او پیچھے بیٹھ جو، اے تو انہوں انعام دینے نے بعد اندر، پیچھے بیٹھ جو، اے بندے اگے آؤ جڑے اللہ دی رضا واسطے آئے ہو، تھوڑا نیڑے ہو جاؤ یار، کنداں بڑیاں ٹھنڈیاں نے چھڑ دیو انہوں، اللہ تو انہوں مدینے لے جائے، اللہ تو انہوں نبی دے روزے تے لے جائے، اللہ کرے تسی بیت اللہ دا طواف کرو، رج کے کرو، اوتھے نہ کندھا مال کے بہ جایا جے، اگے ہو جاؤ، اللہ تینوں تیری رحمت دا واسطہ جیڑا نیڑے ہو جاوے انہوں اپنی رحمت دے نیڑے کر لے۔ ہن جیڑا رب دی رحمت دے نیڑے ہونا چاہتا ہے وہ اپنا حصہ پاؤ۔ اللہ فرماندے نے میں اپنے نبی نو حریص بنا کے بھیجیا ہے۔ حریص عربی دے اندر لالچی بندے نو کیا جاندا ہے، جنوں کوئی لالچ ہوندا ہے، جنوں کوئی فکر ہوندی ہے، اس بندے نو حریص کیا جاندا ہے۔ ہن گل سمجھ نہیں آ رہی، ہن دنیا کائنات دا فکر اور لالچ سانو تے ہے، نبی پاک نو کا دا لالچ ہے، نبی پاک نو کا دی فکر ہے۔ اللہ فرماندے نے حریصن، میں اپنے نبی نو حریص مطلب فکر مند لالچی بنا کے بھیجیا ہے۔ سانو دنیا کائنات دا لالچ ہو سکتا ہے، سانو کوٹھیاں تے کاراں دا لالچ ہو سکتا ہے، بلڈنگاں دا، مربیاں دا، بنگلیاں دا لالچ اے سانو ہو سکتا ہے۔ نبی علیہ السلام نو کا دا فکر ہے، لوگو سانو فکر ہے دنیا کائنات دا، نبی پاک نو فکر ہے اپنی امت دا۔ ایتھے بن دی ہے کہ وہ سبحان اللہ، نبی پاک نو کا دا فکر ہے اپنی امت دا فکر ہے۔ میں نبی پاک دی فکر چند منٹان دے اندر بیان کر کے اپنی بات نو مکمل کرنا ہے۔ درود پڑھو آمینہ دلال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، اللہ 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 میں قربان جاواؤں، حضرات دی وقار غور کرو، حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو، نبی علیہ السلام دے صحابہ، اہل بیت نال عقیدت رکھنے والو، نبی علیہ السلام دیاں بیویاں نو ماما مننے والو، گناہ گجرہ دے رہنے والو، مسلمانوں رب کائنات دا قرآن ہے۔ اللہ فرماندے نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ فرماندے نے مسلمانوں میں اپنے نبی نو دنیا کائنات دے اندر بھیجیا ہوں، حریص بنا کے بھیجیا ہوں، فکر مند بنا کے بھیجیا ہے۔ اللہ دے نبی علیہ السلام دی فکر کیے مسلمانوں، اللہ دے نبی دے دل دے اندر فکر ہے اپنے تے تدوی جنت دے اندر چلا جاوے، بیگانے تے تدوی جنت دے اندر چلا جاوے، اجمیے تے تدوی جنت اندر چلا جاوے، اجمیے تے تدوی جنت اندر چلا جاوے۔ مسلمانوں اللہ دے نبی علیہ السلام دی فکر بیگانے تے تدوی اپنے تے تدوی، مکے دا رہن والے یا کسے ہور قبیلے دا رہن والے، ہاشمی خاندان دے نال تعلق رکھن والے یا قریش قبیلے دا رہن والے، تدوی جنت اندر چلا جاوے۔ مسلمانوں اللہ دے نبی دی فکر کیے امیر یا غریب، گورے رنگ والے یا کالے رنگ والے، پھر بھی جنت اندر چلا جاوے۔ اللہ دے نبی علیہ السلام دی فکر تے میرے نبی سے فکر نو لے کے اللہ دے نبی دعوت و تبلیغ کر دے، اللہ دے نبی علیہ السلام لوگاں نو دعوت دین دے۔ مسلمانوں میری تے تیری ماں سیدہ عائشہ، سارے پڑھو رضی اللہ تعالی
رضی اللہ تعالیٰ عنہ ایشا مومنہ دی ماں تے مومن سارے بولو رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی پیاری بیوی سیدہ عائشہ فرما دیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز پڑھ کے اللہ دے نبی گھر تشریف لے کے آندے میرے نبی قیام شروع کر دیندے اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین مسلمانوں سیدہ عائشہ فرما دیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام عشاء دی نماز تو بعد گھر تشریف لے کے آندے میرے نبی قیام شروع کر دیندے ساری رات قیام کر دے سورۃ البقرہ ختم ہو جاندی آل عمران سورۃ النساء ختم ہو جاندی میرے نبی اتنا لمحہ قیام کر دے سیدہ فرما دیاں نے میرا نبی جنہ لمحہ قیام کر دے پھر انہا لمحہ سجدہ کر دے سیدہ فرما دیاں نے لوگوں اللہ دے نبی سجدے دی حالت دے اندر ہوندے ساڑے دلان دے اندر خیال آ جاندہ اللہ نہ کرے میرے نبی دی روح تے نہیں پرواز ہو گئی اتنا لمحہ سجدہ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھنے والو جسے پوچھن والے نے پوچھے آؤ کالی کملی والے سونے تواڈیاں غلطیاں بھی کوئی نہیں اللہ دے نبی تواڈیاں خطاواں بھی کوئی نہیں اللہ دے نبی سیاواں بھی کوئی نہیں اللہ دے نبی پھر اینا رو رو کے قیام کیوں کر دے ہو اینا رو رو کے رکوع کیوں کر دے ہو اینے لمحے سجدے کیوں کر دے ہو مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لوگوں میریاں خطاواں کوئی نہیں میریاں سیاواں کوئی نہیں میں انہیں سجدے تاں کرنا ماں ماشاءاللہ استاد محترم وکیل صاحب آ گئے نعرہ تکبیر اوے وکیل صاحب ہیں بڑیاں مشکلات تے مصیبتاں آئیاں لیکن صحابہ دا دفاع نہیں چھڑیا دو ہاتھاں نو چکو نعرہ تکبیر شان صحابہ مقام صحابہ آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آخری گلاں توجہ میری طرف اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام نو کسے نے پوچھیا سونیا غلطیاں کوئی نہیں اللہ دے نبی خطاواں کوئی نہیں اللہ دے نبی سیاواں کوئی نہیں اینا کیوں روندے ہو رو رو کے سجدے اے لمحہ قیام اینا لمحہ قیام تے پھر رو رو کے سجدے اللہ دے نبی فرماندے نے لوگوں میریاں غلطیاں نہیں پر مینوں اپنی امت دا بڑا فکر ہے کندہ فکر ہے اونا امتیاں جڑے محبتیاں بن کے بیٹھے نے اوے اونچی بولو کنہ دا فکر ہے اپنی امت دا فکر ہے نبی پاک نو فکر ہے کڈا سونا میرا پیر ہے جنوں ساڈا فکر ہے سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال کہو سبحان اللہ استاد محترم آگے دعا لینا چاہنا ہوں اے نہ ہوئے کہ استاد جی کہنے تیرے کول بندے نہیں جاگے اچھیا کو سبحان اللہ سونا آمینہ دا لال بڑا صاحب جمال کون ملے او دے نال کون رلے او دے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس بے مثال دی کوئی ملتی مثال نہیں او دی انگلی دے اوٹے او دی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے او دے نال
اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی فکر تے میرے نبی نو سب تو پہلے فکر اپنے گھر والیاں دی، اپنے یاراں بیلیاں دی۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام اپنے دوست احباب نو دعوت دے رہے نے۔ آخری گل کراں تے گل مکمل، درود پڑھو آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں مسلمانوں، اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی فکر، میرے نبی سے فکر نو لے کے اللہ دے نبی دعوت و تبلیغ شروع کی تھی۔ سب تو پہلے گھر والیاں نو دعوت دی تھی۔ فرمایا ختیجہ جی سونیا حکم ہوئے، فرمایا میں اللہ دا سچا نبی ہوں، اللہ دا سچا رسول ہوں، میرا کلمہ پڑھ لے رب دی جنت لب جائے گی۔ سیدہ کلمہ پڑھ دیاں نے اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ صلی اللہ علیہ وسلم۔ سیدہ ختیجہ رضی اللہ تعالیٰ عنہ کلمہ پڑھیا مسلمان ہو گئیاں۔ ہن میرے نبی نو دلاسے دین دیاں نے، میرے نبی نو حوصلے دین دیاں نے، آندیاں نے سونیا تسی اللہ دے سچے نبی ہو، اللہ دے سچے رسول ہو، اللہ تانوں کدے ضائع نہیں کرے گا۔ اللہ دے نبی نو اپنے یاراں دی فکر تے میرے نبی اپنے یاراں نو دعوت دے رہے نے۔ میرے نبی فرمایا ابو بکر یار میں اللہ دا سچا نبی ہوں، میرا کلمہ پڑھ لے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بغیر تصدیق تو کوئی دلیل نہیں منگی، میرے نبی دا کلمہ پڑھیا۔ مسلمانوں اللہ دے نبی دا کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ اللہ نے پھر شانہ دتیاں، اللہ نے پھر مقام دیتے، اللہ نے پھر عزتاں دتیاں۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ مسلمانوں میرے نبی دے نال اتنا پیار کر دے، میرے نبی دے نال اتنی محبت کر دے، ہر وقت میرے نبی دا ہم سفر، ہر وقت میرے نبی دے نال نالے، آج بھی نالے، کل بھی نال سی، کل قیامت دا دن ہوئے گا حضرت صدیق میرے نبی دے نال ہونگے۔ اس پیار تے محبت دیاں گوائیاں معراج دی رات تے حضرت جبریل نے دتیاں۔ کیڑی رات ہے؟ کیڑی رات ہے؟ معراج دی اونچی بولو، کیڑی رات ہے؟ معراج دی رات۔ اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام معراج دا سفر کیتا۔ قرآن پڑھا اور قرآن سن دے ہو کہ نہیں؟ درود پڑھو آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فرمایا سبحان الذی اسرا بعبدہ، سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير۔ آقا بن گئے نے خاص مہمان، رب نے بلایا سونے نو۔ دو ماتاں نو چکو آکو سبحان اللہ۔ ساڈا نبی معراج تے گیا ہے، وی آئی پی مہمان بن کے کہو سبحان اللہ۔ آقا بن گئے نے خاص مہمان، رب نے بلایا سونے نو۔ اے ہو دس دا جے رب دا قرآن، رب نے بلایا سونے نو۔ مکیوں چل کے اقصی آئے نے، سارے نبی رب اوتھے بلائے نے۔ مکیوں چل کے اقصی آئے نے، سارے نبی رب اوتھے بلائے نے۔ سارے نبیاں دا بنے امام، رب نے بلایا سونے نو۔ آمینہ دلال حضرت محمد رسول اللہ۔ معراج دی رات اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام معراج دا سفر کر کے
سداں آسماناں دی سیر کیتی اللہ دے نال کئی ہزار نورانی پردیاں دے اندر اللہ دے نال ملاقات کیتی اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام معراج دا سفر کر کے واپس آ رہے نے تے حضرت جبریل دے نال پیار تے محبت دیاں گلاں ہو رہیاں نے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام معراج تو واپسی حضرت جبریل فرماندے نے سونیا ایک رات دے اندر اینا سفر کیتا ہے سداں آسماناں دی سیر کیتی نبیاں نال ملاقاتاں کیتیاں اللہ نے معراج کروایا اے مکے والیاں نو جا کے دسنا ہے اے جا کے زمین تے دسنا جا کے دسنا ہے اللہ دے نبی فرماندے نے فرمایا جبریل مکے والے مینوں اگے مجنوں کہندے نے نعوذ باللہ اگے دیوانہ کہندے نے اے جا کے دساں گا تے کنے یقین کرنا ہے تے کنے میری گل مننی ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا غلام حضرت جبریل فرماندے نے کالی کملی والیا سونیا کوئی منے یا نہ منے اے شادہ بابا ابو بکر مان جائے گا ابو بکر مان جائے گا ابو بکر دا پیار ہے میرے نبی دے نال ابو بکر دی محبت ہے میرے نبی دے نال ابو بکر دی عقیدت ہے میرے نبی دے نال اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا یار ہے حضرت علی سارے پڑھو رضی اللہ تعالی حضرت علی رضی اللہ تعالی ان دے کولوں کسی نے سوال کیتا فرمایا علی سب تو بہادر کون ہے کیا سوال کیتا ہے سب تو بہادر کون ہے اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا یار کہندا ہے ابو بکر سارے لوگ کہندے نے علی اللہ نے خیبر دا ہیرو تینوں بنایا ہے تو آنا ابو بکر بہادر ہے حضرت علی فرماندے نے لوگوں ابو بکر نے اس وقت میرے نبی دا ساتھ دیتا ہے جدوں سارا زمانہ دشمن سی سارے پتھر مار دے سن اس وقت کلا ابو بکر میرے نبی دا یار سی سارے دشمن سن کلا ابو بکر میرے نبی دا یار سی میں محبت دا اظہار کر رہا او جندی یاری دا پہلا نمبر ہے او جیڑا اج وی روز دے اندر ہے او جندی یاری دا پہلا نمبر ہے جیڑا اج وی روز دے اندر ہے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر او جس دم میرے نبی دا دشمن زمانہ اس دم میرے نبی دا ابو بکر دیوانہ او رب چون کے یار نو یار دیتے رب چون کے یار نو یار دیتے رب چون کے یار نو یار دیتے نال توڑ دا پیرے دار دیتے میرے نبی دا پیارا ابو بکر او جگ من گیا سارا ابو بکر اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دی فکر میرے نبی جنوں ویکھ دے نے کلمے دی دعوت دیندے نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ نبی پاک دی زندگی ساڈے واسطے آئیڈیل نمونہ ہے اگر او فکر ساڈے دل دے اندر نہیں اے ساڈیاں نمازاں دا کوئی فائدہ نہیں ہے اللہ دی قسم ہے نبی پاک دی زندگی ساڈے واسطے سبق ہے آئیڈیل نمونہ ہے اس واسطے نبی پاک نو جے فکر ہے تے سانو بھی یہ ہونی چاہیے یہ سانو بھی فکر ہوئے یار میں نماز پڑھنا میرے یار بیلی بھی نماز پڑھن اسی آئے ہیں آج سارے نماز پڑھنا آئے ہیں مسجد اندر آئے ہیں رستے کئی ٹکرے ہونگے یار بیلی کدے کسی نو نہیں آکھیا سانو شرم آ جاندی ہے نماز دا کہن لگیاں کدے میلے تے جانا ہوئے سارے آکھن کے کٹھے ہو کے جاواں گے نماز دا کہن لگیاں سانو شرم آ جاندی ہے اسی اپنے بچیاں دی تبلیغ نہیں کردے اج بڑا دل راضی ہویا ہے محترم جناب قاری ابراہیم کھرل حافظہ اللہ تعالی خطیب اس مسجد دے امام و خطیب اج بچیاں دا ٹیسٹ لے تے یقین کرو دل خوش ہو گیا ہے اینی محنت کرائی ہے ماشاءاللہ اسی سوچن لگ پے کہ یار اینو نمبر کنے دینے نے تے اینو کنے دینے نے سارے ماشاءاللہ فرسٹ ماشاءاللہ سارے فرسٹ آ رہے سن ہیں سانو ہن شک شبہ سی کہ ہن پوزیشن کنوں دئیے برکیف الحمدللہ
انصاف کر کے الحمدللہ اسی پوزیشن دا انتظام کرتا ہے، باقی سارے بچیاں دی حوصلہ افزائی ہوئے گی۔ اپنے بچیاں دی فکر کریا کرو، اپنے بچیاں نو قرآن یاد کرواؤ، دین دی تعلیم دلواؤ۔ اللہ دے نبی علیہ السلام دی فکر میرے نبی بچیاں نو بھی دعوت دے رہے ہیں۔ اللہ دے نبی علیہ السلام بچیاں نو تبلیغ کر رہے ہیں، فرمایا علی میں اللہ دا سچا نبی ہاں، کلمہ پڑھ لے۔ بچیاں دے اندروں سب تو پہلے کلمہ پڑھے حضرت علی رضی اللہ تعالی، حضرت علی رضی اللہ تعالی، حضرت علی رضی اللہ تعالی، وہ پڑھو پڑھو رضی اللہ تعالی۔ حیدر دا شان دسان دے، حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالے کے علی مولا دا تے دل میرا ٹھر جان دے۔ ماشاءاللہ ماشاءاللہ محبت شروع ہو گئی، ماشاءاللہ پتہ چل جائے گا کنی محبت ہے۔ حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالے کے علی مولا دا تے دل میرا ٹھرے جان دے۔ او جنو مومنہ دا میں پی رکھا، سچ آکھا تے آقا دا ویر آکھا۔ او جنو مومنہ دا میں پیر آکھا، سچ آکھا تے آقا دا ویر آکھا، سچ آکھا تے آقا دا ویر آکھا۔ او جڑا کافرانو تڑپاندے تے دل میرا ٹھارے جاندے۔ حیدر زندہ باد، زندہ باد، زندہ باد، حضرت عدنان سلفی صاحب، اللہ زندہ باد، اللہ زندہ باد، اللہ زندہ باد۔ حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جان دے۔ آؤ توجہ کرو، پھلیکے دور کر دئیے، پھلیکے دور کر دئیے۔ تو انج دا سلفی مزاج بنا، حیدر نو سر دا تاج بنا۔ تو انج دا سلفی مزاج بنا، حیدر نو سر دا تاج بناؤ، حیدر نو سر دا تاج بناؤ۔ منکر سن کے سڑ جاندے تے دل میرا ٹھارے جاندے۔ حیدر دا شان دسان دے، خود آپ قرآن سنان دے، نالے کے علی مولا دا تے دل میرا ٹھارے جان دے۔ آمینہ دلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی دی فکر میرے نبی بچیاں نو بھی دعوت دے رہے نے۔ کلمہ پڑھ لو، اسی آج بچیاں نو نماز دا نہیں کہندے، اسی آج بچیاں نو نماز دا کہن لگیاں سانو شرم آ جاندی ہے، اسی نے مولویاں دا کام میں لگے رہن گے۔ نا حضرت اللہ نے کل اولاد دا سوال کرنا ہے، اولاد دیتی سی، ان دی چنگی تربیت کیوں نہیں کی تھی؟ اس واسطے اپنے بچیاں دی بھی فکر کریا کرو، اپنے بچیاں نو قرآن دا قاری بناؤ، دین دا مبلغ بناؤ، عالم بناؤ۔ اسی کالج یونیورسٹی بھیجنا وے، سکول بھیجنا وے، رکشہ فیساں سارا، وردیاں کتاباں دا خرچہ سارا پران گے۔ مسجد دیواری جدو بچہ ستا ہوئے گا تے اسی کدی اٹھایا بھی نہیں ہیں، وہ تو ماما بھی تھپکیاں دے کے آج دیاں ماما بھی سوا دیندیاں نے، آنے کوئی گال نہیں، آجے ستا پیا تھوڑی دیر ستا ہی رہن، آجے بچہ ہے کوئی گال نہیں، بچہ ہے۔ اللہ دی قسمیں اپنے بچیاں دی فکر کرو، اللہ دے نبی علیہ السلام دی فکر تے میرے نبی ایسے فکر نو لے کے دعوت و تبلیغ کر دے۔ آمینہ دلال حضرت محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی نے صلاۃ و سلام دی فکر اللہ دے نبی سے فکر نو لے کے میرے نبی دعوت و تبلیغ کر دے مکے دے اندر اللہ دے نبی دعوت دین واسطے نکلے زمانے دا ابو جہل بے ایمان فرعون لعنتی اللہ دے نبی نو پتھر مار دے مسلمانوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام لہو لوہان میرے نبی گھر واپس چلے گئے سردار حمزہ میرے نبی دا چاچا سردار حمزہ ہجے مسلمان نہیں ہویا اندی لونڈی ویکھ دیئے اللہ دے نبی روندے روندے گھر تشریف لے گئے لوگوں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا چاچا سردار حمزہ شام نو شکار تو واپس آیا تے لونڈی بول کے آندیے حمزہ کوئی فائدہ نہیں انہاں سرداریاں دا کوئی فائدہ نہیں انہاں چدرا ہٹا داؤ آئے نہ آئے دن اے مکے والے تیرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم تے ظلم کر جاندے نے آج تاخیر ہو گئی ہے نبی پاک دا سر مبارک پاڑ دیتا گیا میرے نبی زخمی نے لہو لوہان میرے نبی گھر تشریف لے گئے مسلمانوں اللہ دے نبی دا چاچا غصے دے نال اٹھے حرم دے سین دے اندر گیا ابو جہل دے کولوں بدلا لیا دھمکیاں لائیاں تے میرے نبی دا چاچا سردار حمزہ اللہ دے نبی دے کول آیا تے آ کے آندا سونیا میں تیرے بدلے لے آیا ہوں میں تیرے بدلے لے کے آ گیا ہوں خوش ہو جاؤ تے میرے نبی فرما دینے چاچا میں بدلے لینے نہیں آیا چاچا اندہ سونیا کیویں راضی ہوئے گا کیویں خوش ہوئے گا اللہ دے نبی فرماندے نے چاچا پڑھ لے اشہد اللہ الہ اوے پڑھ لو اللہ مرن لگیا نصیب کرے اشہد اللہ الہ چاچا کلمہ پڑھ لے جے منو راضی کرنے چاچا اندہ ہے سونیا جے تو ایویں راضی ہونا ہے تے چل پڑھا دے میں کلمہ پڑھ لینا مینوں اپنا مرید بنا لے اللہ دے نبی دے چاچے نے کلمہ پڑھیا میرے نبی خوش ہو گئے ہیں اللہ دے نبی نو فکر سی اللہ دے نبی نو اپنے چاچے دی فکر اپنے رشتہ داراں دی بیگانیاں دی امیراں دی غریباں دی فرمایا بلال کلمہ پڑھ لے امیر نہیں غلام ہے میرے نبی دا غلام ہے کلمہ پڑھ لے مسلمان ہو جا میرے نبی دا یار حضرت عمر میرے نبی رو دعاواں کر دے اللہم اعز الاسلام بعمر ابن الخطاب اللہ عمر نو مسلمان کر دے عمر بڑا بہادر ہے بڑے جسے والا بڑے جذبے والا ہے عمر جہنم اندر جاندہ سونا نہیں لگتا اللہ عمر نو مسلمان کر دے اسلام نو عزت مل جائے گا اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ دے گے رب شانہ دیندہ گیا آخری کلام میں گل مکمل کراں اللہ شانہ دیندہ گیا لاڑکیندہ پھڑے ہے اس پیغمبر دا سبحان اللہ جنہوں اللہ نے ساری کائنات دا امام بنا ہے کوئی نبی بن کے آیا ایک اللہ کے واسطے کوئی اپنے خاندان واسطے ہیں کوئی اپنے قبیلے واسطے جدو میرا نبی آیا ہے ساری کائنات دا امام بن کے آیا ہے ساری کائنات دا سونیاں زلفاں نے میرے پیر دیاں اچھی آنکھوں سبحان اللہ علماء کرام معزز مہمان تواڈے کول تشریف لے کے آ گئے پنڈ اندر اچھی آنکھوں سبحان اللہ سونیاں زلفاں نے میرے پیر دیاں میرا مولا کرم کماوے میرے خواب وچ مدنی آوے کندہ دل کردہ خواب وچ مدنی آوے آج اونچا چکو آت ہیں دل کردہ خواب اندر نبی پاک دی زیارت ہوئے میرا مولا کرم کماوے میرے خواب وچ مدنی آوے میرے خواب وچ مدنی آوے اکھیاں بھکھیاں ہیں مدنی دی تصویر دیاں سونیاں
سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں اللہ دے نبی علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں سیدہ عائشہ فرماندیاں نے اللہ دے نبی دے زلفاں دے وال ساڈے کول نے اسی پانی اندر بھگو کے کسے بیمار نو پانی پلاندے اللہ شفاواں دے دیندا نبی پاک دیاں زلفاں مسلمانوں نبی پاک دیاں زلفاں سونیاں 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 زلفن میرے پیر دیاں میرا مولا کرم کماوے میرے خواب وچ مدنی آوے میرے خواب وچ مدنی آوے اکھیاں بھکھیاں ہیں مدنی دی تصویر دیاں سونیاں سونیاں زلفن میرے پیر دیاں دوران گفتگو کوئی غلطی کوئی کوتاہی ہو گئی اللہ اپنی رحمت نال معاف فرمائے میں جو بیان کیتا ہے جڑیاں کوئی چنگیاں گلاں ہویاں وہ اللہ دی رحمت دے نال ہویاں تے جڑی کوئی کمی کوتاہی وہ میری غلطی اللہ اپنی رحمت نال معاف فرمائے اللہ سانو ساریاں نو اپنے بچیاں دی اپنے گھر والیاں دی اپنے خاندان دی اللہ سانو ساریاں نو اپنے رشتہ داراں دی اہل علاقہ